بندہ جڑی سوسائٹی دے اندر جائے اتھے جا کے کوٹھی بناندہ ہے بڑی سونی تے میرا اللہ فرماندہ ہے جدو بندہ جنتی جنت دے اندر آئے گا میں اللہ انہوں محل عطا کرانگا میں اللہ انہوں کوٹھیاں عطا کرانگا یار آج بندہ بڑے پیسے لا کے تے بڑیاں بڑیاں سونیاں کوٹھیاں بناندہ ہے کروڑ کروڑ لا کے دو دو کروڑ لا کے بڑیاں بڑیاں کوٹھیاں بناندہ ہے تے اندے وچ بھی رہنا ہمیشہ نصیب نہیں ہوندا اندے وچ بھی ہمیشہ زندگی گزارنا نصیب نہیں ہوندا چند سال دی زندگی تے پھر مہمان بن گیا قبران دا تے میرا مالک فرماندا ہے جنتی جنت دے اندر آئے گا میں اللہ اتھے بھی انہوں محل عطا کرانگا اور دنیا دے محلہ دیاں فکرہ چھاڑ دے ایس محل دیاں فکرہ کر لے دنیا دیاں کوٹھیاں دیاں فکرہ چھاڑ دے ایس کوٹھی دیاں فکرہ کر لے یار دنیا دے ٹیلا پتھر لاون دیاں فکرہ چھاڑ دے ایس اپنی کوٹھی دیاں فکرہ کر لے اللہ میں تینوں فکرہ نصیب فرما دے فرمایا آئے گا بندہ جنت دے اندر تے میرا اللہ انہوں محل عطا کرے گا ایک ایٹھ سونے دی لگی ہوئے گی ایک ایٹھ چاندی دی لگی ہوئے گی تے گارا ہوئے گا کستوری دی خوشبو والا تے میرا اللہ انہوں محل عطا کر دے گا کھلے محل کھلیاں جگہ کھلے جڑنا کمرے ہونگے شیشیاں دے محل بنے ہونگے اینج اے صفاف شفاف ہونگے اندر بندہ بیٹھا باہر سارا کچھ نظارہ کردہ ہوئے گا باہر سارا کچھ تکدہ ہوئے گا تے اللہ مالک کائنات نے نا اپنے کلام پاک اندر اعلان فرمایا ہے جنت دے نظارے جنت کس طرح دی ہوئے گی مالک کائنات دا قرآن ہے اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونا علی سرر موضونا متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریک وکأس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین وحور عین وحور عین کامثال اللؤلؤ مکنون جزاء بما کانوا یعملون فرمایا لا یسمعون فیہا لغوا ولا تعثیما جنتی جنت دے اندر جان گے میرا اللہ محل عطا کرے گا میرا اللہ جنت دے اندر کوٹھیاں عطا کر دے گا تے یارو کتنی بڑی جنت ہوئے گی کتنا بڑا ہو جنت دا میدان کتنے بڑے محل ہونگے نبی پاک دا فرمان سن اللہ دے نبی نے فرمایا امام کائنات دا فرمان جدو بندہ ایک مجلس دے اندر بے کے ایک واری سبحان اللہ کہندہ ہے ایک واری سبحان اللہ کہندہ ہے تے میرا اللہ جنت دے اندر اس بندے تے نام دا درخت لگا چھڑ دینے اس بندے دے نام دا درخت لگ جاندہ ہے ادھر ویخ تے جگہ کنی لگ دی ہے بندے دے نام ایک واری سبحان اللہ کہن دے نال یار کہہ لیا کر سبحان اللہ میں جمعہ چکینا تو پھر میری گال نہیں مندہ اب ایک ثواب کنہ ہے نبی پاک دا فرمان عربی کوڑا 100 سال تک دوڑ دا روے تے نہ اس درخت دی چھان ختم ہوئے گی تے نہ اس بندے دے نہ لگی جنت دی تھان ختم ہوئے گی فرمایا نہ جن درخت دی چھان ختم ہوئے گی نہ جنتی دی تھان ختم ہوئے گی اے جنت دی وسعت اے جنت دی گل اللہ دے نبی امام کائنات دا اگلا فرمان اللہ دے نبی نے فرمایا جنت دے اندر اللہ بندے نو عطا کرے گا محل عطا کرے گا محل دے سونے چاندی دیاں اٹاں عطا کرے گا پھر ان دے اندر کستوری دے لگے ہوئے گارے عطا کرے گا پھر ان دے اندر ایک سب تو بڑی گل میں تینوں دسن لگیا جدو بندہ
جائے گا تے بندے دا دل کردا پیا ہے میں پھل کھاواں، بندے دا دل کردا پیا ہے میں سیب کھاواں، بندے دا دل کردا پیا ہے میرا دل کردا ہے میں بٹیرے کھاواں۔ اللہ دے نبی دا فرمان، جدو بندہ جنت دے اندر چلا جائے گا جیڑی چیز نو دل کرے گا حالی دل اندر خیال ہوئے گا تے میرا اللہ پہلے ہی عطا کر چھڑے گا۔ بندے دا دل کردا پیا ہے میں سیب کھاواں تے انج سیب دی ٹانی بندے دے اگے آ جائے گی، بلکہ میں انج کھاواں تے غلط نہیں ہوئے گا۔ بندے دا دل کردا ہے میں بٹیرا کھاواں تے بٹیرا بھجیا ہویا پلیٹ دے اندر آ جائے گا تے منہ دے سامنے آ کے آکھے گا کھاندا کیوں نہیں ہے، ہن کھاندا کیوں نہیں ہے۔ واہ واہ جنتاں دیاں موجاں، واہ واہ اللہ سنیا ہر کسے نو جنت الفردوس عطا کر دے۔ فرمایا جنت دے اندر بندے دے سامنے پلیٹ دے اندر جڑا دل کرے گا او کوئی پھل آ جائے گا تے ایک صحابی بیٹھا ہے تے آندا اللہ دے نبی جی میرا دل کردا ہے میں کھیتی باڑی کراں، مینوں جنت دے اندر کھیتی باڑی دا بھی سامان ملے گا۔ اللہ دے نبی فرمایا جیڑی چیز دے دل کرے گا، جیڑی چیز دے تمنا ہوئے گی میرا اللہ جنت دے اندر اوہی عطا کر چھڑے گا۔